بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما پڑھیے الصلاۃ وعلی آلک واصحابک یا حبیب اللہ، پھر پڑھیں الصلاۃ وعلی آلک واصحابک یا امام القبلتین۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرین و ناظرین و سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ رمضان شریف دا آخری جمعۃ المبارک، دعا کرنے ہیں اللہ پاک جل شانہ اس مہینے اچ اساں سب مسلمانہ دیاں انجام دتیاں ہویاں عبادات اور اعمال صالحہ اپنی بارگاہ لا یزال قبول اور منظور فرمائے۔ اے مہینہ ساڈے کولوں بچھڑ رہا ہے، اللہ دی بارگاہ چ دعا ہے کہ مہینہ ساڈے نال راضی راضی جائے اور اللہ دی بارگاہ چ اساں گناہگاراں دی شکایت نہیں بلکہ شفاعت فرمائے۔ اج دی تقریر وچ میں سخاوت دے حوالے نال کچھ سونیاں جیاں گلاں کرن دا ارادہ لے کے آیا۔ سخاوت کہندے نے اللہ پاک دے دتے ہوئے رزق حلال وچوں نیک کماں وچ اللہ دے رستے وچ دل کھول کے خرچ کرن نو، اور اللہ دے دتے ہوئے رزق نو بچا بچا کے رکھنا، اور جتھے خرچ کرن دا فرض ہے، جتھے خرچ کرنا لازم ہے، اس مقام تے بھی اس جگہ تے بھی خرچ نہ کرنا اے بخل اور کنجوسی کہلاندا ہے۔ میرے تے تواڈے کریم نبی نے ایک خوبصورت مثال دے کے انفاق فی سبیل اللہ دیاں شاناں بیان فرمائیاں۔ حضرات گرامی توجہ تے پیار نال فرمان مصطفیٰ سماعت کرنا۔ صحیح البخاری شریف دے اندر موجود ہے، ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الید العلیا خیر من الید السفلی فالید العلیا ہی المنفقد والسفلى هي السائلة أو كما حضور نے ایک عمدہ مثال دیتی، فرمایا ایک ہاتھ ہوندا ہے اتے رہن والا ید العلیا، اور ایک ہاتھ ہوندا ہے تھلے رہن والا ید سفلا، ایک اتلا ہاتھ ایک تھلے والا ہاتھ۔ سرکار نے فرمایا اتلا ہاتھ تھلے والے ہاتھ نالوں بہتر ہوندا جے۔ صحابہ تڑپ گئے، آقا جی سمجھ نہیں آئی، اے ید علیا اتلے ہاتھ اور ید سفلا تھلے والے ہاتھوں کی مراد ہے؟ حضور نے مسکرا کے فرمایا فل ید العلیا ہی المنفقہ، ہی
ضمیر مؤنث اس واسطے استعمال اچ لے آندی گئی ہے کیونکہ عربی زبان باڈی پارٹس انسانی جسمانی اعضاء وچ جڑے عضو ڈبل ڈبل نے نا جوڑا جوڑا دو کان دو اکھاں دو ہاتھ دو پیر یہ سارے مؤنث استعمال ہوندے نے سرکار کائنات نے خوبصورت مثال دے کے فرمایا اتلے ہاتھ تو مراد ہے سخاوت کرن والا ہاتھ اتلے ہاتھ تو مراد ہے انفاق فی سبیل اللہ والا ہاتھ اللہ دے رستے وچ خرچ کرن والا ہاتھ فرمایا وَالسُّفْلَاهِ يَسَّائِلَ نیچے والے ہاتھ تو مراد سوال کرن والا منگن والا ہاتھ فرمایا منگن والے ہاتھ نالوں کئی گنا زیادہ سخاوت کرن والا ہاتھ چنگا ہوندا ہے میرے پترو تے میرے مترو اج دی تقریر ساریاں تقریران چو ڈیفرنٹ اور مختلف ثابت ہوئے گی انشاءاللہ جمعۃ الوداع پڑھن واسطے دور و نزدیک تو آن والے مسلمانوں میں قربان جاواں اگر میں انج کما تے غلط نہیں ہوئے گا بخل اور کنجوسی دا تعلق دوزخ نالے سخاوت دا رشتہ جنت نالے میں گل کولونی کر کے جاواں گا مشکات المصابیح حدیث مبارکہ بک وائز نمبرنگ دے مطابق 1886 سماعت کرو ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم السخاء شجرۃ فی الجنت فمن کان سخیا اخذ بغصن منها فلم یترکہ الغصن حتی یدخلہ الجنت والشح شجرۃ فی النار فمن کان شہیحا اخذ بغصن منها فلم یترکہ الغصن حتی یدخلہ النار او کما قال رسول بے مثال نبی با کمال عبداللہ دے چین مصطفیٰ سید دارین امام الحرمین نے ارشاد فرمایا اے میرے امتیو سخاوت نو معمولی نہ سمجھو فرمایا السخاء شجرۃ فی الجنہ انجے سمجھو سخاوت ایک بہشت دے درخت نو کہندے نے بات رہیو پترو صدقے جاواں سخاوت جنتی درخت نو کہندے نے فرمایا انج سمجھو میرے امتیو فمن کان سخیان جیڑا بندہ سخاوت دا اظہار کردے اللہ دے رستے وچ دل کھول کھول کے خرچ کردے جیڑا سخی ہندے اخذا بغصن منہا انجے سمجھو جیویں انہیں اس جنتی درخت دی شجر سخاوت دی ایک شاخ پکڑ لئیے فلم یترکہ الغصن حتی یدخلہ الجنہ سرکار فرماندے نے او جنتی شجر سخاوت دی شاخ ادھوں تک اس سخینو نہیں چھڑے گی جدوں تک جنت داخل نہ کر دے گی اچھی آواز نہ لیا پتہ چلیا میرے پترو کنجوسی دا تعلق دوزخ نالے سخاوت دا تعلق جنت نالے بلکہ میں نے ایتھے حدیث وچ ایک اور حدیث شامل حدیث کر لین دے وہ امام قدائی علیہ الرحمہ دی مسند الشہاب دی حدیث مبارکہ نمبر 117 یعنی 117 نمبر حدیث مسند شہاب پڑھن لگا آہا ان عائشہ ام المؤمنین رضی اللہ عنہ وصلاة اللہ وسلام اللہ علیہ قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم الجنت دار الاسخیاء او کما قال ساری تقریر ایک پاسے کلی حدیث ایک پاسے ایک منٹ پتر رکی مصطفیٰ کریم فرمان دینے لوگا اور جنت ہے سخیاں دا کار ہے
جنہوں سواد آ گیا ڈٹ کے کہہ دین سبحان اللہ، جنہوں آج دا عنوان نواں عنوان لگا ہے وہ بندے کہہ دین سبحان اللہ۔ قبلہ میرے مصطفیٰ پاک فرماندے نے جنت ہے اس سخیاں دا گھارے، نہیں سمجھے یار، جنت ہے اس سخیاں دا گھارے، جنت ہے اس سخیاں دا گھارے۔ یہ دا مطلب ہے پھر جے جنت سخیاں دا گھارے تے جنت دا کنجوساں نال مکھی چوساں نال کوئی تعلق نہیں، اللہ دی قسم کوئی تعلق نہیں۔ مصطفیٰ پاک دی حدیث پڑھن لگا، قبلہ توجہ کرنا، ارشد قادری بس کر دے ہن پتر ٹیک کے بہ جا، کیوں ساڈی تقریر ڈسٹرب کرنی ہو۔ صدقے جاواں جامع ترمذی شریف دی حدیث مبارکہ نمبر 1963 پڑھ کے سناون لگا میں، صدقے جاواں پہلے حضرت جناب عائشہ صدیقہ دی روایت سنی جائے۔ ہن حضرت عائشہ صدیقہ دے بابا جان حضرت ابو بکر صدیق تو مروی روایت سماعت کرو گے۔ ان ابی بکر صدیق رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا يدخل الجنت خب ولا منان ولا بخیل او کما قال، سرکار فرماندے نے خب خادی زبر نل اور خادی کسرہ نل دومی طریقے نل خب اور خب بولیا جاندہ ہے۔ ایک کہندے نے دھوکھے باز نو، فراڈیے نو، فریب دین والے نو، مسلمان دھوکھا نہیں دیندا، مسلمان دھوکھا نہیں دیندا، مسلمان فراڈیا نہیں ہوندا۔ سرکار فرماندے نے او فراڈیا بندہ جنت چ داخل نہیں ہو سکدا۔ آقا جی کلا فراڈیا ہی فرمایا نہیں، ولا منان احسان کر کے جتان والا، کسے نو کپڑیاں دا جوڑا دے کے پھر پبلک دے اندر شو کرن والا، کسے نو روپیہ 3-4 ہزار دے کے پھر لوکاں نو دسن والا، کسے بندے نو کو موٹر سائیکل لے کے دے کے پھر لوکاں نو دسن والا، کسے نو دیگ پکا کے تے لوکاں دے سامنے انہوں وانڈ کے انہوں شرمندہ کرن والا، احسان جتان والا بندہ جنت وچ داخل نہیں ہوے گا۔ فرمایا ولا بخیل بھکھا حق چاریا یا غوث یا غوث یا غوث یا غوث یا غوث یا حسن یا حسین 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 بابا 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 دستگیر دستگیر حدیث مکمل کر لئیے۔ حضور فرماندے نے وَشُحُّ شَجَرَةٌ فِي النَّارِ تے پوکھ پونا کنجوسی بخل فرمایا ان سمجھو اے جہنم دا درخت ہے۔ فَمَنْ كَانَ شَحِيحًا تے جڑا پوکھ پونا کرنا لا بندہ ہوندہ ہے۔ میں پنجابی جتاں سمجھا رہی ہاں تاکہ جلدی جلدی گل نو سمجھ لو، اوکھے لفظ میں تاں ہی نہیں بول رہا تاکہ ہر بندے نو عنوان سمجھ وچ آ جائے۔ سرکار فرماندے نے جڑا پوکھ پونا کرنا لا بندہ ہے، کنجوسی کرنا لا، بخل کرنا لا بندہ، انج سمجھو کہ انہیں اس درخت دی ایک ٹہنی پکڑ لئی، شجر نار دی، شجر کنجوسی دی، شجر شح دی، شجر بخل دی۔ فرمایا فَلَمْ يَتْرُكْهُ الْغُسْنُ حَتَّى يُدْخِلَهُ النَّارِ، وہ جنت جہنمی درخت بھوک پونے والے شجر دی، شجر کنجوسی، شجر بخل تے شح والے درخت دی شاخ اس کمینے نے ادو تک چھڑے گی نہیں جدوں تک داخل نار جہنم نہ کر دے وے۔ استغفر اللہ۔ میرے دوستو اللہ سانو کنجوسیاں تو بخیلیاں تو بچائے، دوجیاں دا حق کھان تو سانو پناہ عطا کرے۔ میرے نبی پاک علیہ السلام نے پناہ منگیاں، صحیح بخاری وچ لکھیا ہویا ہے، میرے نبی دعا منگ دے ہوندے سن اللہم انی اعوذ بک من البخل، اے اللہ میں بھوک پونے تو میں کنجوسی تو تیری پناہ منگنا وا، میں
بخل اور کنجوسی تو تیری پناہ منگنا وا بلکہ سر اٹھایو مشکات شریف دے اندر لکھیا ہویا ہے پہلی گل جڑی تسی سنی ہے دعا اے تے میرے رب نے کیتی اللہ نال گل تے ہن اللہ دے بندیاں نال بھی گل کیتی پہلی گل اللہ نال کیتی اے اللہ مینوں بھوک پونے تے مینوں بخل تے کنجوسی تے شوہ تو بچا ہن ایتھے میرے نبی نے پبلک نال گل کیتی امت نال گل کیتی ادھر عرضاں کیتیاں ادھر حکم ارشاد فرمایا اتقوا الشح فإن الشح اہلک من کان قبلکم یہ میرے امتیو بھوک پونے تو بچ دے رویو کنجوسی تے بخل تو بخیلے تو بچ دے رویو حضور کیوں فرمایا تواڈے تو پہلے لوکانوں میں شوہ نے تباہ کر دیتا شوہ کنوں کہندے نے توجہ کرنا علماء شارحین کہندے نے اللہ دی دتی ہوئی دولت نو جوڑ جوڑ کے رکھنا اور جتھے بندی ہے اوتھے بھی خرچ نہ کرنا اے بھوک پونا اے کہلاندی ہے کنجوسی اے کہلاندا ہے بخل لیکن اپنا مال بھی بچائی رکھنا تے دوجیاں دا مال بھی کھانا لالچ کرنی اینو شوہ نال تعبیر کیتا جاندا ہے یعنی ظلم بھی ہوے تے بھوک پونا بھی ہوے جس بندے وچ او ہوندا ہے شہی ہن او ہوندا ہے بڑا شوہ کرن والا حضرات گرامی اللہ سانو لالچاں تو بچاوے اسی واسطے تے پھر میں لکھی ہے اللہ اللہ کریت اللہ ملدائے اللہ کولو دریت اللہ ملدائے اللہ اللہ کریت اللہ تسی سوچ دے ہی رہنا ہے پڑھئے کہ نہ پڑھئے تے ٹائم ساڑھا مک جانا ہے تے مڑ کے پتہ نہیں کنے اس جمعے وچ اللہ پاک دیاں رحمتہ لٹن واسطے کنوں ایتھے آنا نصیب ہونا ہے تے کنوں نہیں ہونا مل کے ساریاں نے کہنے قبلہ آباد رہی ہے اللہ اللہ کریت اللہ ملدائے اللہ اللہ کریت اللہ لالچ والے تیر دلاں وچ کھب جاندے دولت دے دریا وچ بندے ڈب جاندے لالچ والے لالچ والے لالچ والے لالچ والے لالچ والے لالچ والے تیر دلاں وچ کھب جاندے دولت دے دریا وچ بندے ڈب جاندے اس دریا وچ تریت اللہ ملدائے نعرہ مار کے کہو نا یار قادی اڑی کے تو انو اللہ اللہ کریت اللہ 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 کریت اللہ ملدائے اللہ اللہ کریت اللہ صدقے اللہ اللہ کریے اور پترو جے جوڑنا جے تے حرام کما کے مال نہ جوڑو ذخیرہ اعمال جوڑو میں کی کہہ رہی ہیں تقوی والے روشن روشن دیوے بال چنگے چنگے سونے سونے عملانال تقوی والے تقوی والے تقوی والے تقوی والے تقوی والے تقوی والے اوے تقوی والے روشن روشن دیوے بال چنگے چنگے سونے سونے عملہ نال پانڈا اپنا بھریت اللہ ملدائے ہاں اللہ اللہ کریت اللہ صدقے جاواں جنہیں اللہ پاک جل شانہ دی گل من کے راہ خدا وچ خرچ کیتا اللہ دی بارگاہ وچوں حسن سلوک دیاں بشارات اللہ دا پیارا کلام پڑھن لگا میں قربان تے نثار جاواں قرآن حکیم دیاں حکمت بھری ایک ایک گل تو صدقے جاواں 22واں پارہ سورہ سبا دی آیت نمبر 39 وما انفقتم من شيء
شيء فهو يخلفه وهو خير الرازقين عاطفہ ما شرطیہ انفقتم جمع مذکر حاضر دا سیگا اور من شیئن وچ من بیانیاں سادہ لفظاں جو تہاڈی سمجھ وچ آن والی گل نہیں، انج سمجھو اللہ فرماندا ہے او میرے بندے ہو جو بھی اللہ دے رستے وچ خرچ کرو گے نا فہو یخلفہ ما شرطیہ دی جزا آ گئی، فرمایا فہو یخلفہ او جو اللہ دے رستے وچ خرچ کرو گے اللہ تانوں واپس کر دے گا۔ ایمان نال دسو یار جیڑا بندہ آ کے تہاڈے کولوں قرض منگے کہے مینوں پیسے دے دے تے پتہ نہیں جے میں ہویا تے واپس کراں گا نہ ہویا تے معاف کر دی، دل کرے گا تہاڈا قرض دین نو، لیکن جیڑا بندہ آ کے کہے بھائی جان مینوں روپیہ لاکھ چاہیدا ہے لیکن کل ایسے ویلے میں تانوں لٹا دیواں گا، تسی کہو گے لاکھ چھڈ 2 2.5 3 لاکھ لے جا، اچھی آواز نال سبحان اللہ یار۔ او بندیاں دے وعدیاں تے یقین کرنا ہے، اللہ دے وعدیاں تے بھی یقین کریا کر۔ اللہ فرماندا ہے اللہ دے رستے وچ جو بھی خرچ کرو گے اللہ تانوں لوٹا دے گا۔ او میرے بندیو وَهُوَ خَيْرُ الرَّازِقِينَ تے اللہ بہتر رزق دین والا ہے۔ اے میں اپنے رب دا جتنا بھی شکر ادا کراں حق نہیں ادا ہو سکدا، پل پل مصلے تے ڈگ کے اودی بارگاہ وچ اشک بہا کے شکریہ ادا کریا کرو۔ او پترو جے رزق بندیاں دے ہاتھ وچ ہوندا بندے بندیاں نو بھکھے مار دیندے، بندے بندیاں دیاں نک نال لکیراں کڈا دیندے۔ او میں قربان جاواں میرے رب نے راضی کے کائنات نے اگرچہ وسیلے بندے ہی بنائے نے پر رزق اپنے دستے قدرت و رحمت وچ رکھیا ہے، او اتنا ک دیندا ہے اور اوتھوں دیندا ہے جتھوں بندے دا جتھے گمان بھی نہیں جاندا۔ میں قربان جاواں حضور دی حدیث سنیو اسی آیت کریمہ دی تفسیر پاک دے اندر، میں قربان جاواں حدیث قدسی پڑھن لگا صحیح بخاری وچ لکھی ہوئی ہے ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم قال اللہ تبارک و تعالی انفق یا ابن آدم انفق علیک او کما قال، سرور کائنات فرماندے نے میرا رب فرماندا ہے اے آدم دیا پترا سیغہ فعل امر صدقے جاما واحد مذکر حاضر، فرمایا تو خرچ کر یعنی میرے بندیاں تے تو خرچ کر۔ انفق مجزوم تائیں ویسے انفق ہوئے واحد متکلم دا سیغہ میں خرچ کراں گا، آئے ہائے انفق اس واسطے وچ حالت جزم وچ تائیں کیونکہ جواب امر ہے۔ اللہ فرماندا ہے میرے بندیاں تے تو خرچ کریا کر میں تیرے تے خرچ کریا کراں گا۔ اللہ اللہ نعرہ تکبیر، میں قربان جاواں اللہ فرماندا ہے تو خرچ کر میرے رستے وچ میں خرچ کراں گا تیرے اتے تیری ذات اتے، میں قربان جاواں اے ساڈیاں عادتاں نے قبلہ فہو یخلفہ، اللہ فرماندا ہے میں خرچ کرن والے نو واپس کر دیواں گا۔ قربان جاواں اے ساڈی عادت ہے، ساڈے بچے نو جی فلانے بندے نے پیدائش والے دن 1000 دتا سی، ہن او دے گھر منڈا ہویا ہے، ہن زمانہ بدل گیا ہے، ہن 3000 تے بندا ہے نال 2 نوٹ ہور لا کے واپس کران گے۔ صدقے جاواں اے ساڈیاں عادتاں نے اللہ دیاں عادتاں، او میں قربان جاواں خالق کائنات دیاں عادتاں نال بندیاں دیاں عادتاں تے نہیں نہ رل سکدیاں۔ میں قربان جاواں او ایک دے بدلے ایک دیوے تے اودی مرضی، ایک دے بدلے 70 دیوے تے اودی مرضی۔ اللہ فرماندے قرآن پاک دے اندر من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا، او لوگو جڑا بندہ ایک نیکی کرے گا ساڈی طرفوں ایک دے بدلے 10 پائے گا، جڑا ایک کرے گا 10 بدلے دے طور تے پا لوے گا۔ میں قربان جاواں تیرا میرا یقین جدوں تک کامل نہیں ہوندا سانو فلسفہ قرآنی ادوں تک سمجھ نہیں آنا۔ تذکرۃ الاولیاء دے اندر شیخ فرید الدین عطار علیہ رحمت الغفار نقل کر دینے حضرت جناب عمار
رابعہ بصریہ رحمت اللہ تعالی علیہا آپ تے ڈیرے تے دو پرونے آگئے پردیسی بندے نے گزر رہے نے علاقے وچوں انہاں نو پتہ سی اللہ دی ولیہ دا ڈیرہ ہے سخیاں دا ڈیرہ ہے آؤ روٹی لب جائے گی دونوں چلے جانے دونیں بندے پردیسی اجنبی مہمان بن کے اللہ دی ولیہ سخیہ رابعہ بصریہ دے ویڑے وچ آگے اجازت لے گئے مردان خانے وچ بٹھائے گئے گھر وچ دو ہی روٹیاں سی اماں جی نے اللہ دا نام لیا تے کھانا پروس دیتا آباد رہو میرے پتر نبی پاک علیہ السلام دی حدیث سنیو قبلہ اجڑیاں دو روٹیاں نے دو روٹیاں بندیاں نو لگے گا یار کے دو روٹیاں اے تواڈے پیسے سٹن دے سٹائل تو پتہ لگ جائے تسی گوجرے والے رانے ہو مینوں لگدا ہے اسی طرح ہی ہے پتر ہاں مہربانی اللہ پاک تواڈے رزق حلال وچ برکتاں دا نزول فرمائے ویسے مینوں ناصر قادری نے میرے مرید نے دسیا سی پر مینوں رانا رفاقت صاحب دی جھلک نظر نہیں آئی تے پتر ناراض نہ ہوئے تانوں میں پہچانیا نہیں یار ناراض نہ ہوئے ہن تسی اے تواڈا پیسے سٹن دا سٹائل دس گیا ہے کہ تسی جدوں میں تواڈے گھر جانا تسی انج میرے تو پیسے سٹ دے ہو اللہ پاک جل شانہ تانوں عزتاں عطا فرمائے لیکن انہاں بچیاں دی ادا ویکھ کے میں تانوں ساریاں نوں نصیحت کر رہا اے جس طرح میں گناہگار تو پیسے سٹ دے ہو اس طرح اپنی ماں دے قدماں تو بھی پیسے وار کے سٹیا کرو اسی طرح اپنے بے بس تے مجبور تے بڈھے باپ دے قدماں تو بھی اپنی کمائی ہوئی دولت نثار کر کے سٹیا کرو جب ماپے راضی ہو گئے جگاں دا رب راضی ہو جائے گا پترانوں گوجرا تو تکلیف کر کے روزے دی حالت وچ آئے نے قرب و جوار تو اور بھی کافی احباب آئے نے اللہ سب نو بخیر و عافیت منازل مقصودہ تک پہنچائے کدی تتی ہوا دا چونکا بھی تانوں چھو کے نہ گزرے میرے پتروں تے میرے متروں حضرت اماں رابعہ بصریہ نے دونوں روٹیاں پیش کر دیتیاں اے باز بندے مسجد نو پیسے دین لگیاں جیب چ 10 دا نوٹ ہوندا ہے تے شرماندہ ہی رہندے نے یار ملے دار کی کہن گے روپیے 10 دے رہے ہیں ملے دار کی کہن گے برادری والے کی کہن گے 5 روپے دا سکہ دے رہے گھبرایا نہ کرو نیکی نیکی ہوندی ہے نیکی چھوٹی وڈی نہیں ہوندی نیکی چھوٹی نہیں ہوندی نیکی وڈی ہوندی ہے میں صحیح بخاری دی حدیث پڑھ کے سنان لگا میری ساری تقریر ایک پاسے بیٹے کلی حدیث ایک پاسے مصطفیٰ پاک فرماندے نے من تصدق بعدل تمرۃ من کسب طیب جیڑا بندہ مسلمان بندہ اپنے رزق حلال وچوں اللہ دے رستے وچ بابیو آباد رہو ایک کھجور دا دانا صدقہ کردا ہے سخاوت کردا ہے سرکار فرماندے نے اللہ او دی کھجور دے دانے نو اللہ سخاوت کیتی ہوئی کھجور دے دانے نو انج پالدا ہے جویں زمیندار بکرے تے وچھے تے کٹے پالدا ہے توجہ کریو ذرا سرکار فرماندے نے انج اللہ او دی کھجور نو پالدا ہے جدوں قیامت دے دن میدان حشر چوں بندہ آئے گا نا او دی کھجور او دے سامنے ہوے گی حتی تکون مثل الجبل وہ کہے گا یا اللہ میں کھجور دیتی سی ایڈی کو اے پہاڑ نظر آ رہے ہیں اچھی آواز نال سبحان اللہ کہو زندہ باد زندہ باد زندہ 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 خوش رہو میرے پتروں تے میرے دوستوں تے میرے بزرگوں نبی پاک علیہ السلام دی حدیث سنی جے ہن اے دی تفسیر سنیو اماں رابعہ بصریہ رحمت اللہ علیہا نے دونوں روٹیاں مہمان دے سامنے رکھ دیتیاں مہماناں نو ویکھ کے گھبرایا نہ کرو مہمان اللہ دی رحمت دا روپ ہوندے نے آباد رہیے مصطفیٰ پاک علیہ السلام نے مسجد دے پیسے میرے پتر نے پیش کیتے نے فیصل نامے انہاں دا اور اے 28 چک جو نل تعلق رکھ دے نے اے ساڈی مسجد نال لوکاں دا پیار ہے ویکھ لو بندے اپنی اپنی محلے دی مسجد دی خدمت کردے نے ساڈی مسجد اے ساڈی خوش نصیبی ہے ساڈی مسجد دی پورا شہر خدمت کردا ہے بلکہ شہروں باہر دے بندے بھی خدمت کر جاندے نے میں قربان جاواں مصطفیٰ کریم علیہ السلام دیو غلام جدوں دونوں روٹیاں پیش کر دتیاں نا او جدوں دونوں بندے بسم اللہ الرحمن
الرحمن الرحیم پڑھ کے روٹی کھان لگے، حویلی دے دروازے تے ایک سائل نے آکے صدا دیتی، اماں جی میں بھکھا ماں اللہ دے رستے وچ کچھ دے وہ کھان پین لو۔ اماں جی نے دونوں روٹیاں اٹھائیاں تے حویلی دے دروازے تے آکے اس منگن والے نو دونوں دیاں دونوں روٹیاں دے دیتیاں۔ دونوں پرونے حیران نے، ایک دوجے ول ویکھدا ہے، دوجا پہلے ول ویکھدا ہے، یار اسی کھان لگے سا جی روٹی شروع نہیں کی تھی۔ اماں ہوراں نے رابعہ بصریہ نے اٹھا کے منگن والے نو دوویں روٹیاں پیش کر دتیاں نے، لیکن کسے حکمت دے تحت چپ کیتے رہے کہ اللہ والیاں دے ہر کام چ حکمت ہوندی ہے، انہاں دی ہر ادا با معنی ہوندی ہے۔ چپ کر کے بیٹھے رہے۔ اماں رحمت اللہ تعالی علیہا صدقہ خیرات دوویں روٹیاں کر کے تھوڑا جہا پرے ہو کے اللہ دی بارگاہ چ ہاتھ اٹھا کے زیر لب دعا منگن لگ پئیاں۔ تھوڑی دیر گزری، دروازے تے دستک ہوئی، دوویں بندے ویکھدے رہے بن کی رہا ہے۔ اماں جی نے دروازہ کھولیا، ایک کنیز کھلوتی ہے، ہاتھ وچ گرما گرم روٹیاں دا پونا ہے۔ اماں جی نے بسم اللہ الرحمن الرحیم پڑھی تے روٹیاں گنیاں، 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 تے 18 ویکھ کے نہ تے کہندیاں نے بند کر کے دوبارہ گانڈ وار کے دھی رانی میریاں نہیں کسے ہور دیاں نے لے جا۔ انہیں پھڑیاں تے اپنی مالکن کول گئی، کہندی یہ اماں رابعہ بصریہ نے روٹیاں گن کے جدوں 18 ویکھیاں تے فرمایا اے ساڈیاں نہیں واپس لے جا۔ مالکن مسکرا کے کہندی یہ تندور تے روٹیاں لان والی کولوں 2 روٹیاں گرما گرم ہور پا، پوریاں 20 کر کے لے جا۔ رابعہ بصریہ دی حویلی چ حضرت رابعہ بصریہ دا کنڈا دوبارہ کھڑکیا، باہر آئیاں دعا منگدیاں مائی نے کنیز نے مائی نو روٹیاں پیش کیتیاں، آپ نے دروازے وچ کھلو کے گنیاں، ہن روٹیاں پوریاں 20 نے۔ کہندی یہ حضرت رابعہ بصریہ کہندیاں نے مسکرا کے جا اپنی مالکن نو شکریہ آکھی اللہ جزا دے وے، لے آ کے مہماناں دے سامنے رکھیاں۔ مہماناں نے کھانا جدوں کھا لیا تے قدماں تے ہاتھ رکھ کے کہندے نے اماں جی سمجھ نہیں آئی، اسی تے ہن چلے ہیں پس اس راز تو پردہ اٹھا دے وہ، دعا کی منگی سی جے، 2 روٹیاں صدقہ کیوں کیتیاں سی جے، اور اے 18 روٹیاں واپس کیوں کیتیاں، 20 قبول کیوں کیتیاں؟ فرمایا تسی 2 بندے سو، جوان آدمی سو، جدوں روٹیاں سن 2، میں سوچیا تہاڈا دوواں دا رج نہیں بننا، پیٹ نہیں بھرنا، میں اللہ دی بارگاہ چ دعا کیتی، میں آکھیا مالکا تیرے نال تجارت نہ کر لئیے، مولا تو قرآن وچ کہنے کہ جڑا 1 دے گا میں انہوں 10 واپس کراں گا، مولا اے لے کے مینوں 10 گنا زیادہ نہیں عطا کردا، مینوں 10 گنا زیادہ نہیں عطا کردا۔ رب نے منگن والا بھیجیا، میں اللہ نال تجارت کیتی، میں 2 روٹیاں انہوں دتیاں، جدوں 18 روٹیاں آئیاں میں گنیاں تے میں سمجھ گئی قرآنی فارمولے دے مطابق اے روٹیاں میریاں نہیں۔ پھر جدوں مالکن نے 2 روٹیاں ہور وچ شامل کر کے 20 کر کے بھیجیاں، جدوں میں گنیاں کے 20 نے، میں سمجھ گئی قرآن پاک وچ اللہ دے کیتے ہوئے وعدے دے مطابق میرے والی آئیاں نے۔ اونچی آواز سے سبحان اللہ، اللہ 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 اللہ۔ آباد رہیے میرے پترو، مگر اس سخاوت والی صفت ہر بندے نو نصیب نہیں ہوندی۔ عقل والوں کے نصیبوں میں کہاں ذوق جنون، عقل والوں کے نصیبوں میں کہاں ذوق جنون،
عشق والے. آباد رہیے, بڑے دیر بعد نظر آئے ہو. خوش رہو میرے پترو, میرے پیرو. اللہ تعالیٰ تتی ہوا بھی کدی نہ لاوے. سونے طریقے نال تقریر سن دے ہو میری. آباد رہو عشق والے ہیں جو ہر چیز لٹا دیتے ہیں. عشق والے ہیں جو ہر چیز لٹاتے ہیں. عشق والے ہیں جو ہر چیز لٹا. میں قربان جاواں میرے مترو, عشق والے نے جڑے ہر چیز اللہ دے رستے وچ لٹا دیندے نے. تے اللہ پاک دی طرفوں سخاوت والیاں دولتاں, سخاوت والیاں عزتاں ہر کسے نو میسر نہیں آؤندیاں. میں قربان جاواں اے اللہ پاک دی عادت ہے. اللہ اپنی عادت دا عکس اپنے بندیاں نو عطا کردا ہے. میں گل کولو نہیں کر کے جاواں گا, جمع الجوامع دے اندر حدیث مصطفیٰ موجود ہے. بابا جی رکیو, میں تہاڈی گل سناں گا. میں حدیث پڑھن لگا. ان عبداللہ ابن عباس رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم السخاء خلق اللہ العظم او کما اسینا بعد اچ پیسے مسجد دے اکٹھے کرنے نے انشاءاللہ وعدہ کیتا سی تواڈے نال. اے غلام نبی ساڈے بزرگ نے, انہاں نے 1000 روپیہ مینوں پیش کیتا ہے. ویسے عمر دین صاحب نے مینوں عیدی دتی ہے 2000 روپیہ. تے ویسے تسی ساڈے تو چھوٹے ہو, خدمت کردے ہو, پر عیدی جدوں کوئی بندہ دیندا ہے نا, اے مسجد دی انتظامیہ دے بندے جدوں مینوں عیدی پیش کردے نے تے بخدا پیسے تے ہن اللہ پاک نے بتھیرے عطا کر چھڈے, کوئی تھوڑ نہیں کوئی لوڑ بھی نہیں. لیکن جدوں کوئی عیدی دیندا ہے نا اچھا لگدا ہے, اچھا لگدا ہے. ابا جی یاد ہوندے نے, اما جی یاد ہوندیاں نے. لہٰذا میں اپنی وجہ تو نہیں کہہ رہا, پر عیدی دین لین دا سلسلہ جاری رکھیا کرو. ایک حسین رشتہ جے, اپنے بچیاں نو عیدی دیا کرو, اپنی بیوی نو عیدی دیا کرو. اپنے محلے چ کوئی بچہ ہے, کوئی پیار والا ہے, گھر چ کوئی مہمان آ گیا, کوئی چھوٹا بچہ, عیدی دیا کرو. اب باہر منگن والے نو بھی عیدی شیدی دے دیا کرو. کلے دبکے مار کے بھجا دیندے ہو, یہ اچھی بات نہیں. میاں صاحب ہے غلام نبی صاحب, انہوں نے 500 روپیہ کیا ہے کہ مسجد نو دے دیو تے 500 قاری صاحب نو دے دیو. 1000 انہوں نے مینوں پیش کر دیتا ہے. اللہ پاک برکتاں عطا فرمائے. قبلہ توجہ ہے ساریاں دی. او ایک باری غلام نبی صاحب نو پھر کھڑے کرے ہو یار, کدھر چلے گئے نے. انہوں نے پوچھو کو پیسے کنج دیتے نے. ایک بندہ جا کے پوچھ لو, قاری صاحب ذرا بھیجو بچے نو, حامد جائیں ذرا پوچھی کس طرح پیسے دیتے نے, تے پھر آ کے میاں صاحب نو دس دے. بہرحال یار ٹائم میرا مکی جا رہا. قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا. اللہ کریم جل شانہ بہت ساریاں عزتاں تے برکتاں عطا فرمائے. میں قربان جاواں سرور کائنات ارشاد فرماندے نے, سخاوت اللہ دے اخلاق وچوں سب تو وڈا خلق ہے. دب کے کہو نا یار, اللہ دے اخلاق وچوں سب تو وڈا. اللہ دیاں عادتاں وچوں تے اللہ دیاں ساریاں عادتاں چنگیاں نے نا, اس واسطے میں چنگی عادت نہیں کہہ رہا, میں صرف عادت کہہ رہا. اللہ دیاں عادتاں وچوں سب تو وڈی عادت, سب تو وڈا خلق, میرے رب دا سب تو وڈا وصف, سب تو وڈی صفت اخلاقی. میں قربان جاواں سب تو وڈا خلق اللہ دا سخاوت ہے. بلکہ حدیث مبارکہ سماعت کریو, کنز الامال فی سنن الاقوال والافعال, الرسالۃ العالمیہ بیروت تو چھپی ہوئی, کل جلدہ 18, جلد نمبر 6, صفحہ نمبر 639. تو حدیث پیش خدمت کرن لگا. میں صدقے جامع ایمان تازہ ہو جائے گا. ساری تقریر پتر ایک پاس کلی حدیث پاک ایک پاس ہے. ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم, ان اللہ تعالی جمیل یحب الجمال سخی یحب
السخاء نظیف یحب النظافہ او کما قال پہلے جملے تے کلیجہ ٹھر جائے تے پھر اگ دا بھانبڑ اندر نہ رکھی اوہ اسی سب تو پہلا عشق اللہ نال کرنے مصطفیٰ فرماندے نے اللہ سونا ہے تے خوبصورتی نو پسند کر دے اللہ اللہ بسم اللہ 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 میں نثار جاواں میرے دوستو وقت تھوڑا تے گلاں بہتیاں مصطفیٰ کریم علیہ السلام فرماندے نے اللہ سونا ہے تے خوبصورتی نو پسند کر دے سخی یحب السخاء اللہ سخیت سخاوت نو پسند کر دے نہیں سمجھ آئی بیٹے بہت شکریہ میں قربان جاواں تواڈے ذوق سلیم تو اللہ سخی سخاوت نو پسند کر دے نظیف یحب النظافہ اے کئی بندے کہندے نے جی یہ ساڈے پیر اللہ دے ولی نے تے پیر نے لٹاں جڑیاں رکھیاں ہوندیاں نے نا وہ تقریباً 4-5 سال تو دھوتیاں نہیں ہوندیاں زلفاں 4-5 جڑیاں وڈیاں جمعہ لمک رہی ہوندیاں تے اللہ دا ولی کہدا ہویا سرکار فرماندے نے اللہ آپ لطیف تے نظیف ہے طہارتاں نفاستاں تے صفائیاں نو پسند کردا جڑا 2 ہفتے ناوے نا او اللہ دا ولی نہیں ہو سکدا اللہ دے پاک دوست اللہ جل شانہ دی پسندیدگی دے مطابق صاف ستھرے رہندے نے میں قربان جاواں مصطفیٰ کریم دے انہوں کرو اللہ سخیے سخاوت والی عادت دا پرتو تے عکس کسے کسے نو عطا کر دے جڑا انہوں چنگا لگ دے جڑا محبوب ہم دے یہ تے دنیا جان دیئے اس کائنات وچ ساریاں مخلوقاں جو ود کے میرے آقا اللہ نو پیارے نے پھر میں اپنے آقا دی سخاوت نہ بیان کر کے سناوا میں قربان جاواں صحیح بخاری تے مسلم اٹھاؤ میرے نبی پاک علیہ السلام نے ایک دہاڑے اعلان کیتا فرمایا اے میرے پیارے صحابہ اے تے دسو نظرہ تواڈی نگاہ دے اندر من اجود جودا سب تو وڈا سخی کونے صحابہ نے عرض کیتا اللہ و رسولہ عالم سونیا اللہ جاندہ ہے تے اللہ دے دیتے ہوئے علم دے نال اللہ دی توفیق نال اللہ دا رسول جاندہ ہے میرے نبی نے فرمایا پھر تانوں میں ہی نہ دس دے کہ سب تو وڈا سخی کونے سونیا دسو فرمایا اللہ اجود جودا سب تو وڈا کائنات رنگ بو دے اندر اللہ سخی آقا جی پھر اللہ تو بعد مخلوقاں جو سب تو وڈا سخی کون ہے کلیجہ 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 تھام کے سنی فرمایا ثم انا اجود بنی آدم ساری کائنات آب و گل دے اندر ساری کائنات آب و گل دا پروردگار ساری کائنات رنگ و بودا مالک و مختار رب سارے جہانا جو وڈا سارے عالمین جو وڈا ساریاں مخلوقاں اتے سخیے تے ساری اولاد آدم وچوں میں آمینہ دا لال سب تو وڈا سخیاں میں قربان جاواں میرے آقا دی سخاوت دے کیا کہنے دعوت اسلامی کی طرف سے مسجد کے باہر عطیات صدقہ باکس لگا ہوا ہے تعاون ضرور فرمائیں اعلان تسی سماعت کر لیا قبلہ عمل کرن دی کوشش کریو اللہ تواڈے رزق میں قربان تے نثار جاواں جڑے بندے اللہ دے رستے وچ سخاوت کردے نے خرچ کردے نے اللہ نو بڑے چنگے لگدے نے تے سارے چنگیاں وچوں اللہ نو اپنے حبیب چنگے لگدے نے صحابہ کرام فرماندے نے کان النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اجود الناس بالخیر کانا افعال ناقصہ وچوں اے جڑے
بچے مدرسیاں چ پڑھتے ہیں سمجھ لیو اے اج وادو اصل چ غالباً افعل التفضیل دا سیگا سب تو بڑا سخی لیکن اے دال دے اوتے زبر اس واسطے وے کیونکہ حالت نسبی دے اندر ہے اور اے فعل ناقص کانا دی خبر ہے تے فعل ناقص دی خبر جڑی ہوندی ہے منسوب ہوندی ہے حضور دے صحابہ فرماندے نے خیر دے نال سارے لوکاں وچوں عبداللہ تے آمنہ دے جان سب تو بڑے سخی سل بلکہ مزید سنیو متفقن علیہ حدیث پڑھن لگا ان جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ قال ما سئل رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم شیئا قد فقال لا او کما قال دھیاں پتر منگن مثلاً گھر جائیے تے بیٹی کہے ابو جی فلانی چیز چاہی دی ہے بیٹا کہے فلانی چیز چاہی دی ہے بچے منگتے ہیں ماں باپ کو نہیں منگنا ہوتا ہے لیکن ہر واری پاسیبل نہیں کہ باپ کہے جی تہاڈی یہ چیز آ جائے گی کدی ہاتھ تنگ ہوندا ہے باپ کہہ ہی دیندا ہے تھیے تھوڑا جہا صبر کر ہفتہ کہ ٹھہر جا حالات تھوڑے جے سدھے ہون گے ہاتھ تھوڑا جہا کھلا ہوئے گا تے پتر میں یہ چیز آندیاں لئی آواں گا ہوندا ہے نا اس طرح لیکن سرکار ساڈے روحانی باپ نے ساری امت دے وارث تے والی نے حضور دی عادت کی سی صحابی کہندے کدی انج نہیں ہویا کلمہ کتو استعمال اچ لے آندا ظروف مبنیہ وچوں ماضی دی ہمیشگی دے ثبوت واسطے کتو استعمال کیتا جاندا ہے اے دے اپوزٹ اودو عین واو ضاد سے حرفی لفظ اودو اے مستقبل دی ہمیشگی اور دوام واسطے ثبوت پیش کرنے واسطے پیش کیتا جاندا ہے اور نال ما اور لا نافیہ استعمال کیتے جاندے نے نفی کرنے واسطے صدقے جاواں حضرت جناب جابر صحابی نے کہندے نے اللہ دی عزت دی قسم کدی انج نہیں ہویا کدی انج نہیں ہویا کہ آمنہ دے لال کولوں کسے نے کچھ منگیا ہوئے تے سرکار نے نہ کر دیتی کدی انج نہیں ہویا بلکہ ملا علی کاری مرکات المفاتیح وچ خامہ فرزانے کہ سرکار کولوں کسے نے کچھ منگنا جے موجود ہونا میرے نبی نے عطا کر دینا تے جے نہ ہونا پھر بھی میرے نبی نے نہ نہیں کرنی بلکہ میرے نبی نے پرومس کر لینا وعدہ کر لینا پھر آمین تے لے جاویں اور میرے پترو اے ساڈے نبی دا اخلاق ہے اے ساڈے نبی دی سخاوت ہے ایک لفظ نہیں ہے جو تیرے لب پہ نہیں ہے واہ کیا جود و کرم ہے شہبت ہا تیرا نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا اٹھاؤ مشکات اٹھاؤ مسلم شریف ایک عربی آیا کافر قبیلے دا فرد ہے میرے نبی دا اخلاق چیک کرن واسطے آیا میرے نبی دی سخاوت دے جلوے ویکھن واسطے آیا میرے نبی کل وادی بھر بکریاں موجود نے صدقے جاواں وادی کہندے نے دو پہاڑاں دی درمیانی جگہ لو وچ بکریاں ہی بکریاں نے ہزاراں بکریاں میرے نبی نو آ کے کہندے اے آمینہ دے چاند مینوں ایک بکری دے دیو سرکار نے فرمایا تے پھر کیڑی گل دے دیو صحابہ نے فرمایا دے دیو او لے کے بکری کنوں پھڑ کے سائیڈ تے کر کے کہندا ایک ہور نہیں دیندے سرکار نے فرمایا ہور دے دیو لے کے دو کر کے کہندا ایک ہور دیو گے سرکار نے فرمایا لے گل ہی کوئی نہیں تیٹی دتی کہندا ایک ہور فرمایا چوتھی دے دیو کہندا ایک ہور سرکار نے فرمایا پنجویں دے دیو کہندا ایک ہور فرمایا چھٹی دے دیو کہندا ایک ہور فرمایا ستویں دے دیو صحابی کہندے نے رب دی قسم او منگدا رہیا مصطفیٰ دیندے رہے حتیٰ کہ وادی بھر بکریاں محمد نے اس کافر دے پیچھے لا دیتیاں اپنے قبیلے سے جا کے رولا باندھا ہے کافر بندہ کہندہ ہے ای قومی اسلمو فواللہ ان محمد اللہ یعطی عطا اللہ یخاف الفقر او آؤ چلیے رل کے محمد دے پیران چ ڈگ کے کلمے پڑھ لئیے محمد اینا دیندہ جے فقر تے فقیری دا خوف ہی مٹ جان
नाम की बेटे हमजा बेटे ए मुहम्मद हमजा कादरी बच्चा साडा मुरीद है इन्हें 500 रुपए मस्जिद की खिदमत फरमाई है अल्लाह पाक जल्ला शानुहु कबूल फरमाए और 500 रुपए मैनू भी ये पेश करके गया है पुत्रो गल वे कि ए दुनिया दा माल दौलत इत्थे ही रह जाना है मिनट मेरे कोल ने 35 मैं इन्हां 35 मिनटां च कुज्जे च दरिया बंद करना चाहना मैं दसना चाहना जेड़े अल्लाह दे रस्ते च देंदे ने अल्लाह उन्हां नू बड़ा देंदा है सुभान अल्लाह ऊंची आवाज से मैं कुर्बान जावा मेरे पुत्रों ते मेरे मित्रों मुस्तफा पाक कोलों वादी भर बकरियां लेके गया जाके कहन लगा आओ चलिए मुस्तफा दा बुआ मल के बइये हुजूर इतना अता कर देने इतना अता कर देने कि फकीरी ते फकर दा हुजूर नबी करीम खौफ ही मिटा देंदे ने ताई ते फिर जनाब खालिद ने किया जीना के मंगते खाली हाथ न लौटे कितनी मिली खैरात न पूछो मंगते खाली कितनी मिली खैरात न पूछो मंगते खाली हाथ न लौटे जल्दी कम कर लिया करो यार मंगते खाली हाथ न लौटे कितनी मिली खैर मंगते खाली हाथ न लौटे कितनी मिली खैरात न पूछो मंगते खाली हाथ न लौटे कितनी मिली खैरात न पूछो कितनी मिली खैरात न पूछो उनका करम फिर उनका करम है उनके करम की बात न बुझो उनका करम फिर उनका करम है आबादियाँ उनका करम फिर उनका करम है उनके करम की ताजे शफाअत सर पर पहने हशर का दूल्हा आ पहुंचा है सुभान अल्लाह दे बोल लिया कमलियो साडे अल टुकर टुकर वेखदे ही रहंदे हो कल्ली फोटो विखांदे हो पूरा साउंड भी अपना सुना दिया करो ताजे शफाअत सर पर पहने हशर का दूल्हा आ पहुंचा है हशर का दूल्हा आ पहुंचा है आंखें खोलो गौर से देखो किसकी है बारात न बुझो आंखें खोलो गौर से देखो किसकी है जो उनका करम फिर उनका करम है उनका करम फिर उनका करम है उनके करम की वाह मेरे नबी दी सखावत कुरान ने बयान की थी जिंदगी च पहली मरतबा तुसी ये गल सुनन लगे हो मैं कुर्बान जावा इमाम नसफी अलैहि रहमा ने सदके जावा तफसीरुल मदारिक दे अंदर ए गल लिखी है अल्लाह दे प्यारे कुरान दे 15वें पारे दी सूरह बनी इसराइल दी आयत नंबर 29+30 दी तफसीर अंदर मदीना शरीफ दियां दो बीबियां एक यहूदिया है एक मेरे नबी दी उम्मत विच है सदके जावा यहूदिया ते मुसलमान खातून दोवें आपस विच लड़ पईयां झगड़ पईयां बहस होण लग पई यहूदिया कहंदी ए नी भैण मुसलमान औरत साडे नबी हजरत
موسیٰ دی سخاوت دا کیا کہنا موسیٰ تو وڈا پوری دنیا وچ کوئی سخی نہیں ہو سکتا مسلمان پہن جلال چاہ گئی انہیں آکھیا نہیں کریے زبان تو تالا لا حضرت موسیٰ دی سخاوت نو اسی ہاتھ اٹھا کے سلیوٹ مارنے پر ساڑھے نبی محمد تو وڈا پوری مخلوق خدا وچ کوئی دوجہ سخی جمعہ ہی نہیں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت وہ کہن لگی نانا پہنے تینوں پتہ ہی نہیں ساڑھے پیمبر موسیٰ علیہ السلام دی شان سخاوت دا انہاں دی عادت مستمردہ سی سخاوت دے حوالے نال جدوں انہاں کولوں کوئی چیز منگدا سی اپنی ضرورت دیاں چیزاں چھڑ کے باقی سب کچھ راہ خدا وچ انفاق کر دیندے سن راہ خدا وچ سخاوت کر دیندے سن جدوں اتنی گل سنی میرے نبی دی کنیز میرے نبی دی امتی عورت تڑپ گئی انہیں آکھیا اچھا دے بس اپنی ضرورت دیاں چیزاں کڈ کے حضرت موسیٰ دیندے سن موسیٰ دی سخاوت نو ہاتھ اٹھا کے سلیوٹ مارنی لیکن تینوں ساڑھے سخی الاسخیاء نبی دا پھر پتہ ہی نہیں ساڑھا پیارا آقا محمد اپنی ضرورت دی چیز بھی سرکار صدقہ و خیرات تے سخاوت کر دیں دے نے انہیں آکھیا تینوں کنج پتہ ہے انہیں آکھیا تینوں ہونے جلوہ وخا نہ دے بھی یہ کہن لگی وخا انہیں اپنی چھوٹی جی ننی جی بیٹی نو کلیا جا جا کے حسنین دے نانا جی نو کہے سانو ایک مردانہ کمیز چاہی دیئے نبیان دے سردار کل ایک کوئی کمیز ہے نبی پاک علیہ السلام دی بارگاہ جو ننی جی امت دی شہزادی آئی اور لوگو جب کوئی باپ اپنی دینو اپنے گھروں خالی نہیں بھیج دا نبی اپنی امت دی بچی نو کے میں خالی بھیج دیں دے انہیں آکے کمیز منگی میرے نبی نے اپنا کرتا اتار کے دے دیتا حضرت بلال حبشی نے اذان پڑی نماز دا بیلا ہویا میرے نبی مسجد وچ تشریف نہ لے کے گئے کیونکہ میرے نبی دے تنے مبارک دے کرتا جو نہیں سی انتظار کر دے رہے کپڑا میسر آئے گا تے تن ڈھانپ کے جاواں گا رب کریم نے فرمایا اے جبریل رب جلیل حکم وے فرمایا اے کوئی ایسا قصہ نہیں جنہوں اسی قصہ پرینہ بنا دے بیئے اسی اس واقعے نو دنیا نو پھلن نہیں ہو دینا اسی اس واقعے نو قرآن دا حصہ بنانا ہے توجہ ہے سب دی اللہ دا قرآن لے کے جبریل الامین علیہ السلام آ گئے سبحان اللہ 15واں پارہ سورہ اسراء دی آیت نمبر 29+30 دو آیتاں آ گئیں اللہ نے فرمایا وَلَا تَجْعَلْ يَدَكَ مَغْلُولَةً إِلَىٰ عُنُقِكَ پیارے محبوب انج بھی نہ کریو کہ اپنا ہاتھ اپنی گردن نل بن لیو کہ کسی نے کچھ دیویو بھی نہ وَلَا تَبْسُطْهَا كُلَّ الْبَسْطِ فَتَقْعُدَ مَلُومًا مَحْسُورًا تے محبوبہ انہا ہاتھ کھلا بھی نہ کریو کہ سب کچھ ونڈ کے تے پھر پریشان کر بیٹھے رہو پھر نماز پڑھن واسطے مسجد پاک وچ بھی نہ جا سکو اور فرمایا ان ربک یبسط الرزق لمن یشاء ویقدر سونے آئے تیرے رب دی مرضی ہو وہ جیدہ چاہے رزق تنگ کر دے وے تے جیدہ چاہے رزق کھول دے وے انہو بعبادہ خبیرا بصیرا تے او سونا رب اپنے بندیاں دیاں خبراں میں رکھ دے تے انہاں نو ویکھدا بھی ہے میں صدقے جاواں جے نانا سخی ہووے ویکھیا گیا دوترا بھی سخی ہوندا ہے جے دادا سخی ہووے تے پوترا بھی سخی ہوندا ہے قبلہ پر اللہ دی شان او زندیاں چوں زندے زندیاں چوں مردے مردیاں چوں زندے پیدا کر دیندا ہے سکیاں چوں ہرے ہریاں چوں سکے پیدا کر دیندا ہے قبلہ توجہ کرنا مومناں چوں کافر کافراں چوں مومن پیدا کرنا اللہ دی شان ہے مگر میں قربان جاواں میرے نبی سخی سن میرے نبی دے خاندان دے لوگ میرے نبی دے نواسے بھی سخی نے میں دسن لگا انہاں شہزادیاں نے کنج سخاوت دا مظاہرہ کیتا حضرت جناب امام مومن شبلنجی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب نور الابصار بذکر آل البیت المختار دار الکتب العلمیہ بیروت تو اکو جلد وچ چھپی ہوئی پیج نمبر 286 پلس 287 اتے
واقعہ ہویا ایک دہاڑے امام حسن مجتبی امام حسین سید الشہداء اور حضرت عبداللہ ابن جعفر طیار رضی اللہ عنہم اجمعین و سلام اللہ علیہم تینوں شہزادے حج دے قافلے دے نال گئے مکہ شریف ول جا رہے نے رستے وچ قافلے تو بچھڑ گئے بھوک بھی لگ گئی تے پیاس بھی لگ گئی ویکھیا کہ ایک خیمہ ہے تے نظر آئی ایک بڑیا عورت خیمے وچ موجود ہے تیناں نے آکھیا نہیں اماں سی قافلے تو بچھڑ گئے حل من شرابن تیرے کول پین نو کچھ ہے بھی انہیں آکھیا پترو ہے چھوٹی جی شویحہ یعنی بکری ہے چھوٹے قد دی بکری ہے ایدہ دودھ چولو تیناں نے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے بکری دے قریب آئے ایک نے چویا تیناں نے رل کے پیتا پر بکری چھوٹی سی دودھ تھوڑا سی راج نہ بنیا پیٹ نہ بھریا شہزادے ہن سادات خاندان دے گبرو جوان اچھے لمبے قداں والے پورا دودھ نال شکم سیر نہیں ہوئے تے اے ویسے رج کے روٹیاں کھان والے لوگ نہیں سن لیکن اللہ دا سسٹم ہے نالے کوئی جلوہ بھی تے لوکاں نوں وکھانا سی نا حضرت امام حسن حسین عبداللہ بن جعفر نے آکھیا حل من طعامن اماں جی کچھ کھان نو تواڈے کولوں ملے گا مائی کہن لگی ما عندی غیرھا پتر اللہ کی قسم ہے میرے کول اس بکری تو علاوہ اور کچھ بھی نہیں پر تواڈے چہرے ایڈے حسین نے تسی اچھیاں شاناں والے لوگ لگ دے ہو میں تانوں انکار نہیں کرنا تے تسی نام ہی نہیں کرنی تانوں قسم لگے اے پھڑو چھری اسے بکری نو ذبح کر لو میں کباب بنانی ہاں چارے رل کے کھانا کھانے ہن اماں دا آرڈر سی نا تے چونکہ بکری ہے جو دی سی مننا پینا سی گھر والے جو سن تیناں نے رل کے بکری نو ذبح کیتا گوشت دے پارچے بنائے اماں نے بھون کے کھانا تیار کیتا سب نے کھادا کھا کے شکریہ ادا کر کے اپنی محسنہ بی بی دا تینے بندے بائی نو سلام کر کے ٹرن لگے امام حسن نے پیچھے مڑ کے ویکھیا فرمایا اماں اس ٹائم اسی خالی ہاتھ آئے سا کدی زندگی نے موقع دیتا تے تیرے نال اچھی کنڈیشن وچ ملاقات ہوئے گی اماں ساڈا تعارف ہے فنحن نفر من قریش اسی خاندان قریش دے شہزادے مائی نو سلام کر کے تینے شہزادے چلے گئے مائی دا شوہر آیا بکری غائب پائی انہیں پوچھیا کتھے چلی گئی بکری انہیں آکھیا پردیسیاں منڈیاں نو ذبح کر کے کھوا دیتی ناراضگی دا اظہار کردہ رہا پر مائی دا ضمیر مطمئن سی میں کسے ایویں ماڑے موٹے بندے نو منگن والے نو نہیں دیتی او بکری میں اللہ دے نام تے اللہ دے نیک برگزیدہ چنے ہوئے بندیاں دی خدمت کیتی ہے بے قربان جاواں پھر وقت نے پلٹا کھادا مائی دے حالات کمزور ہندے چلے گئے کافی سارے مہینے تے سال گزر گئے مائی ایک دہاڑے اپنے خامند نو لے کے اونٹاں دیاں مینگنیاں چندی جانوراں دا گوبر چک کے اپلے بنا کے بیچ دیے مدینے دے اندر آ گئی سادات دے ڈیریاں دے کولوں جدوں گزر ہویا حضرت جناب امام حسن مجتبی اپنے گھر دے دروازے دے سامنے کھلوتے نے مائی نو ویکھیا تے پہچان لیا دوڑ کے اگے جا کے کہندے نے نی اماں بڑھیا تو سانو پہچانیا نی اماں بڑھیے وہ اگوں کہندی اکھاں تے ہاتھ رکھ کے پتر ویکھیا لگنے من انتا تو کون ہے حضرت امام حسن نے مدینے دی گلی وچ نعرہ مار کے فرمایا نی اماں تو تے اپنے پرونیاں نو بھول گئی ہے پر اسی اپنے محسناں نو بھول دے نہیں اسی اپنے محسناں نو بھول دے نہیں ہندے اے سید زادے ایتھے بھی نہیں بھول دے آباد رہو میرے پتر انشاءاللہ اے میدان حشر وچ بھی اپنے معتقدین تے ارادت منداں نو بھولن گے نہیں حضرت امام حسن نے اپنے نوکر نو فرمایا دوڑ چھتی کر حویلی دا بوہا کھول فرمایا نی اماں تین پرونے آئے سن جنہاں نو پہلے دودھ پلایا سی پھر بکری دے گوشت دے کباب کھلائے سی اونا تنہ وچوں میں بیٹھا اماں اے 1000 دینار نے اے 1000 بکریاں نے اے نبی دے نواسے دی طرفوں تیرے نال جان گے
जावां जिन्हां नूं चस आ गई है कह देणगे सुभान अल्लाह। होया जो नबी पाक दा नवासा ते मैं लिखिए बहरे रहमत का किनारा है हसन इब्ने अली। बहरे रहमत का किनारा है हसन बहरे रहमत का का किनारा है हसन इब्ने अली। बेसहारों का सहारा है हसन इब्ने अली। जड़े बोले हो थोड़ी क्या बात है, जड़े नहीं बोले थोड़ी भी क्या बात है। बेसहारों का सहारा ये अल्लाह बरकतां दा नुज़ूल फरमाए। बेसहारों का सहारा है हसन इब्ने अली। पुत्र कहो ना यार बेसहारों का सहारा है हसन। आबाद रवो 1000 दीनार ते 1000 बकरियां नाल लैके जदों माई जान लगी इमाम हसन मुस्कुरा के बोले इनू वापस नहीं भेजना, मेरे वीर हुसैन इब्ने अली कोल खड़ना ही। इमाम हुसैन सरकार दे कोल माई आई। करीम ने अपनी मुहसिना नू पहचान लिया, अगे वध के दुआवां दित्तियां, सलामे मोहब्बत पेश कीता। फरमाया मेरे वीर हसन ने तन्नू की दिता? गुलाम कहंदे 1000 दीनार ते 1000 बकरियां। फरमाया जे ओ अली दे पुत्र ने, मैं भी ते अली दा ही पुत्र हां, इनू 1000 बकरियां मेरी तरफा भी दित्तियां जान, 1000 दीनार मेरी तरफा भी दिते जान। माई 2000 बकरियां ते 2000 दीनार लैके इमाम हुसैन ने फरमाया साडे पहनोई हजरत अब्दुल्ला बिन जाफर को ले जाओ। अब्दुल्ला बिन जाफर को पहुंचे, मुस्कुरा के कहंदे ने अम्मा आ गई है ना, पर अज सादात दियां सखावतां वेख के खुश हो के जाएंगी। फरमाया गुलाम नु की दिता? इमाम हसन ते हुसैन ने आखिर दोनों ने 1000 दीनार ते 1000 बकरियां दित्तियां। अब्दुल्ला बिन जाफर मुस्कुरा के कहंदे ने ओए नेक कम्मां च रश्क करना चाहिए। जे ओ अबू तालिब दे पुत्र ने, जे ओ अबू तालिब दे पोतरे ने, मैं भी अबू तालिब दा पोतरा वा। जे ओ मौला अली दे बचड़े ने, मैं मौला अली दा दामाद हां। मेरी तरफों 1000 नहीं बल्कि 2000 बकरियां ते 2000 दीनार पेश कीते जाणगे। खोल के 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 जावा। माई जिदों मदीना शरीफ विच आई सी ते मंगण वाली सी, हुण गई है ते अमीरा कबीरा हो के गई है। लैंड लॉर्ड दी हैसियत नल गई है। 4000 बकरियां को थोड़े जे पैसियां दियां हुंदियां ने यार, 4000 दीनार भी नाल लेके गई। मैं कुर्बान जावां। लो जी तकरीर मेरी मुक्कण लगी। मेरे बेटे ने मोहम्मद हामिद ने फरमाइश की थी कि राती जड़ा कलाम नवा लिख के पढ़िया सी जे वो इत्थे भी पढ़ दियो। किबला मैं पढ़न लगा लेकिन एक हदीस पहले पढ़ लईए उच्ची आवाज नाल सुभान अल्लाह। जामे ओ तिरमिज़ी दी हदीस मुबारक बुक वाइज नंबरिंग दे मुताबिक नंबर वाइज जड़ी हदीस है ना, इधर नंबर है 1961 में कुर्बान जावा। अन अबी हुरैरा रदियल्लाहु अन्हु क़ाल क़ाल नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम अस्सखिय्यु क़रीबुम मिनल्लाहि क़रीबुम मिनल जन्नति क़रीबुम मिनन नासि बईदुम मिनन नार वश्शहीहु बल बखीलु बईदुम मिनल्लाहि बईदुम मिनल जन्नति बईदुम मिनन नासि क़रीबुम मिनन नारि वला जाहिलुन सखियुन अहब्बु इलल्लाहि मिन आबिदिन बखील औ कमा इस हदीस का पहला
جملہ سن کے کلیجہ ٹھر جائے گا۔ حضور فرماندے نے السخی جو قریب من اللہ، سخی اللہ دے قریب ہندے، سخی اللہ دے قریب ہندے۔ بلکہ قاضی شوکانی نے المجموعہ وچ حدیث نقل کی تھی، حدیث قدسی، سرکار فرماندے نے اللہ فرماندے السخی جو منی و انا منہ، سخی میرے وچوں میں سخی وچوں، یعنی او دی عادت میری عادات سخاوت وچوں تے او دی سخاوت میری عادات سخاوت وچوں میری عطا کیتی ہوئی ہے، اور میری رضا او دے نال ہے، میں قربان جاواں تے اللہ فرماندے، حضور فرماندے نے اللہ فرماندے انی لارفع علی السخی عذاب القبر، منو میری جلالت دی قسم ہے میں سخی بندے تو قبر دا عذاب اٹھا لواں گا۔ تفسیر روح البیان اندر سورۃ النساء دی آیت نمبر 56 دی تفسیر وچ لکھیا ہویا ہے، سرور کائنات فرماندے نے معراج دی رات میں جہنم وچ چاہتی ماری، میں دیکھیا ایک بندہ جہنم دے اندر ہے، پر جہنم دی اگ دا وال بھی نہیں ساڑ رہی۔ میں پوچھیا جبریل کون ہے جہنم دے اندر، جہنم دی اگ دا وال بھی نہیں وگا کر رہی۔ قدم چوم کے جبریل کہندا ہے عیسائی بندہ حاتم تائی ہے، قبیلہ تے دا سردار ہے، سونیا انہیں کلمہ نہیں پڑھیا، جنت چ نہیں گیا، پر ایدیاں سخاوتاں دا بدلہ اللہ نے اے دیتا ہے، جہنم چ رہ کے بھی جہنم دی اگ چ نہیں پیا سڑدا۔ حضور فرماندے نے سخی بندہ اللہ دے قریب ہوندا ہے، سخی جنت دے قریب ہوندا ہے، قریب من الناس۔ اے کئی بندے قبلہ، کئی بندے بڑے پاپڑ بیل دینے کہ لوگ ساڑے نال پیار کرن، لوگ ساڑی ٹڈوں عزت کرن، لوگ سلیوٹ مارن، پر سرکار فرماندے نے سخی بندے اللہ دے قریب ہوندے نے، اللہ دے بندیاں دے بھی قریب ہوندے نے۔ اور جنوں 2-4 ہزار روپیہ بغیر کسے لالچ تو دتا ہوئے، وہ ساری عمر تیرے قریب رہندا ہی، ساری عمر تیرے احساناں دا بدلہ چکان دی کوشش کردا ہی۔ سرکار فرماندے نے لو پھر چوتھی بشارت سن لو، سخی اللہ دے قریب ہوندا ہے، جنت دے قریب ہوندا ہے، سخی پبلک دے قریب ہوندا ہے تے جہنم تو جنی اچھی میں دور کے آئے ونی اچھی تسی بھی کہہ دیو سبحان اللہ۔ تے بھوک پونا کرنے والا بندہ، حضور فرماندے نے بھوکا آدمی، بھوکے تو مراد بخیل آدمی، کنجوس مکھی چوس آدمی، او دی سزا حضور فرماندے نے بعید من اللہ، اللہ تو دور، بعید من اللہ پاک قبول فرمائے۔ تہاڈا نام کی بیٹے؟ نعمان صاحب، میرے نال انتہائی پیار کرنے والے بندے نے، اور راتی بھی ساڈی مسجد چ اچھا کردار ادا کر کے گئے نے، اللہ پاک قبول فرمائے۔ اچھا پیسے اسی اکٹھے کرنے ہیں، پہلے مینوں تقریر مکا لین دیو یار، جے میرے 12 منٹ پے نے میرے نال زیادتی تے نہ کرو، توجہ ہے ساریاں دی کہ چھڑ دئیے تقریر، پہلے اپیل ہی کر لئیے، جے کالے پہ گئے ہو تو پھر کوئی نہیں، موضوع چھڑ دینے ادھورا ہی، تے جے کہندے ہو تو پھر پڑھ دینے ہیں۔ بچے دی فرمائش پوری کر دیئے حامد دی۔ نبی پاک فرماندے نے بخیل آدمی اللہ تو بھی دور، جنت تو بھی دور، لوکاں تو بھی دور۔ ہن جڑا بندہ ہر بندے دا حق مارے، قبلہ کنجوسی حق مارن نو کہندے نے۔ ہن دیکھو نا ایک بندے دا حق ہے ساڈے تے اسی کنجوسی کرنے انہوں دا حق نہیں دیندے، یہ ساڈے واسطے تے کنجوسی ہے لیکن نال ظلم نہیں ہے، اسی او دا حق کھا لیا۔ ایک بندہ رکشے تے سفر نہیں کردا، وہ کہندا پیدل مارچ کر لواں گے چل صحت صحیح رہندی ہے، تے صرف ارادہ کی ہے کہ میں روپیہ 100 بچا لواں، دراصل او رکشے والے دا حق مار رہا ہے۔ جو سارے بندے پیدل ہی کمر زمان صاحب ٹرنا شروع کر دیں پھر رکشے والیاں دے بچے تے پل گئے۔ اللہ نے ایک دوجے دا ذریعہ بنایا ہے، دیندے لیندے رہیا کرو، پیسے ایکو جگہ تے پڑھولے چ زمین چ دبے چنگے نہیں ہوندے، پیسے آندے جاندے رہن تے بہار رہندی ہے۔ جنہاں نوں جملے پسند آئے نے کہہ دین گے سبحان اللہ۔ سرکار فرماندے نے والا جاہل سخی احب الی اللہ من عابد بخیل، ایتھے جاہل بمانا بے علم نہیں بلکہ ایتھے عالم دے اپوزٹ جاہل نہیں بلکہ عابد دے اپوزٹ جاہل دا لفظ یوز کیتا گیا ہے، یعنی کٹ عبادت کرن والا۔ سرکار فرماندے نے بندہ کنجوس ہوئے تے نمازاں پڑھی جائے تیترے دی، فرمایا او دے نالوں او بندہ چنگا ہے جڑا عبادت کٹ کر دے پر سخاوت دل کھول کے کر دے۔
لو جی میری تقریر مک گئی یہ دنیا کما کما کے تسی بھی کمان دے ہو میں بھی کمانا حق حلال دی اللہ سب نو دے وے پر قبلہ اے دولتاں کما کما کے کتھے لے جانیاں جے بہتا وقت گزر گیا تے تھوڑا رہ گیا تے میں لکھئے تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر تے کمال سجنا صدا تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا تیجوریاں وچ اے مال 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 سجنا صدا نہیں رہنا تیرا ہنر تے کمال سجنا اے حاکم وقت مان نہ کر تو عہدیاں دا اے حاکم وقت مان نہ کر تو عہدیاں دا اے تم ترا کو جلال سجنا صدا نہیں رہنا اے تم ترا کو جلال سجنا صدا نہیں رہنا تیجوریاں وچ مال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر تے کمال سجنا اے مال و دولتی اے جاہ و منصبی اے تخت شاہی اے مال و دولتی اے جاہ و منصبی اے تخت شاہی اے مال و دولتی اے جاہ و منصبی اے تخت شاہی نہ اے میں پاتوں دھمال سجنا صدا نہیں رہنا نہ اے میں پاتوں دھمال سجنا صدا نہیں رہنا تیجوریاں وچ اے مال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر تے کمال سجنا آدھر و پتر تیرا ہنر تے کمال سجنا اے بچہ میرا مرید درس نظامی دا طالب علم حضرت علامہ قبلہ مفتی سجاد حسین فیضی صاحب دامہ اقبال ہودہ اسٹوڈنٹ پتر میں چولی اٹھ کے دعا دینا اللہ تینوں پورا با عمل عالم دین بنائے تیجوریاں وچ اے مال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر تے کمال سجنا چھڑا کے ہاتھ اپنے پیاریاں تو وچھڑنا پینا چھڑا کے ہاتھ اپنے پیاریاں تو وچھڑنا پینا حسین وقت وصال سجنا صدا نہیں رہنا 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 تیجوریاں وچ اے
مال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر تے کمال سجنا کسے دے اتھرو جے پونج سکنے تے پونجے آکے کسے دے اتھرو جے پونج سکنے تے پونجے آکے کسے دے اتھرو جے پونج سکنے تے پونجے آکے کہ تیرے ہاتھ وچ رومال سجنا صدا نہیں رہنا کہ تیرے ہاتھ وچ رومال سجنا صدا نہیں رہنا تیجوریاں وچ مال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر تے کمال سجنا عمل دی خوشبو دے نال دنیا مہک دی رہنی عمل دی خوشبو دے نال دنیا مہک دی رہنی عمل دی خوشبو دے نال دنیا مہک دی رہنی تے چہریاں دا جمال سجنا صدا نہیں رہنا تے چہریاں دا جمال سجنا صدا نہیں رہنا تے چہریاں دا جمال سجنا صدا نہیں رہنا تیجوریاں وچ مال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر تے کمال سجنا سہیر نوٹاں دیاں تو پنڈاں کیوں بن لیاں نے سہیر نوٹاں دیاں تو پنڈاں کیوں بن لیاں نے سہیر نوٹاں دیاں تو پنڈاں کیوں بن لیاں نے سہیر نوٹاں دیاں تو پنڈاں کیوں بن لیاں نے سہیر نوٹاں دیاں تو پنڈاں کیوں بن لیاں نے سہیر نوٹاں دیاں تو پنڈاں کیوں بن لیاں نے سہیر نوٹاں دیاں تو پنڈاں کیوں بن لیاں نے نائم کاغذ سنبھال سجنا صدا نہیں رہنا نائم کاغذ سنبھال سجنا صدا نہیں رہنا نائم کاغذ سنبھال سجنا صدا نہیں رہنا تیجوریاں وچ مال سجنا صدا نہیں رہنا تیرا ہنر تے کمال سجنا صدا نہیں رہنا لو جی کوئی بندہ اپنی جگہ تو اٹھے گا نہیں اسی پچھلے جمعے